پتر کو مل ونیا جنت رشتہ داریاں نال نہیں ملدی توجہ ہے میری پاس جے ملے آتے ڈھیر سارے رشتہ دار گئے کھڑے ہوئے میں صرف اشارہ دے منا جنت رشتہ داریاں نال نہیں ملدی جنت ملدی ہے تابعداریاں نال ہر دا تابعدار نہ بن علی تے 11 پتراں دا تابعدار بن جڑے پاسے سڈن او پاسے لگاون انظروا اہل بیت نبیکم فرمایا تیریاں نگاہیں انہیں 14 دے قدمہ تے ہوئے اذا لابدو فلبدو فرمایا جتا رک ونجن اتھا رک ون جتا سڈن او پاسے لگاون جتا روکنی اتھا رک ون جتا بہن دا حکم ہوئے ایمیں بہے جمیں شریف نوکر باندن جمیں سڈن وقت ایمیں آ جمیں موتی نوکر آندن یہ تھوڑی جی زندگی انہ دی اطاعت مطابق جا گزار وقت جنت ونڈان اللہ حسنین دا بابا علی ہے لا یجوز الصراط الا من کاتب له علی الجواز یہ جواز آدن پاسپورٹ کو توجہ ہے میری پاس ہے اے پاسپورٹ جنت اوٹپ سی جکو علی پاسپورٹ دے سی علی پاسپورٹ کو دیونے جڑا جنت ونجن دے لائق ہو سی جنت کون ہوئے سی جن آنکھ حیا ہوئے زبان چ وفا ہوئے ہاتھ سخاوت ہوئے پیو ماں دا موتی تے فرما بردار ہوئے حسین دا ماتمی ہوئے ای دین تے ڈھیر سارا خرچت ہے کٹھن نبی دے پتر رلین زہرا دیاں دھیاں نبی دیاں دھیاں وڈی عظمت دیاں مالک ہیں جد بس دی اینا علی دی تھی تے آنکھیا بابا میں نانے دی ذری تے وجنائیں کلما ارادت الخروج الى زیارت جدہا تخرج لیلہ علی انتظار کریں دا دین لہ ونجے رات چھا ونجے ود حسن عن جمینہا ود حسین عن شمالہا و امیر المومنین امامہا یہ جیاں سونا ماحول ہوندہ جنا علی دی نانے دی ذری تے ونجے سجوں حسن ہوندہ کب حسین ہوندہ ابو علی آپ ٹردہا قرلا ما قربت القبر الرسول جنا نبی دا روزہ نیڑے آوے آنا سبقہ امیر المومنین وقت علی ابال ہے قدم چیندہ احمد ذو السراج بلدہ ہویا چراغ علی بجھا چھوڑیں گا ایک دی پوچھے میرے امیر امام حسن پوچھے بابا این کیوں کریں دیو فرمایا حسن نہ روا اخشا ان ینظر احد الى شخص اخت کا زینب میری غیرت گوارا نہیں کریں گی مطلب تجھے بھین دے قدتے کہیں غیر مارم دے نگاہ پائے ونی اجرکم اللہ جی میں عزت علی کی تھی بدول دی ای میں عزت حسن کرے رہا تاریخ دی جدہ ظاہر ملیے نا کہ جگر دے ٹکڑے کپی کپی کے باہر آمن لگن یقذفو قبضہو من اثر السم ایو جئی ظالم ظاہرائی جو حسن دے جگر دے ٹکڑے کپیج کپیج کے تشت چامن لگن کلما سامع بقدوم اختی زینب تے قاسم دی مال سے مولا تو حقو بھینی ملن بھی آن دیا تاریخ دی آمرہ بے رفع تشت اشفاقن علیہ فرمایا قاسم دی ماں جلدی کر میری جی میں نب دی پئیے نب ویسی میرے ٹکڑے لوگا مولا ٹکڑے کیوں لوگیں دے ہو فرمایا میں نہیں چاہتا میرے جینیاں میریاں بھینی روئن اجرکم اللہ میں نہیں چاہتا میرے جینیاں میری زینب بھین روئے تاریخ دی حسین دا آخری ویلات زینب اگوا کھڑیے آدھی حسین جی تو میدان ہوئے نے میرے کان لٹھائی رنے حسین آدھے آلیا اللہ دے حوالے نیوے نبی نبھا چھوڑے میرا چھگڑی سلامو اجرکم اللہ علی دیاں دیاں جو زینب دا وکھرا مقاما علی دے پترہ جو عباس دی شکل علی دی آئی تاریخہ دیئے زینب دا لہجباب نال ملدہ جن لہجباب نال ملدہ کو ڈھیر مرے گئے جن دی شکل علی نال ملدی آئی اندھے بالو کٹ کٹ کے مرے اجرکم اللہ علیہ دا لہجباب نال ملدہ عباس
شکل علی نال مل دی آئی غازی وڈا وفادارا غازی کو وفا ماں دی جھولے جو ملے آئی میں آپ کتاب وچ پڑھے جدا البنین دی لولی علی دے گھر جائیے حیا دی آنکھاں جھکا کے دے یا علی میرا نام فاطمہ ہے میں توڑی منت کریں دیا میں کو فاطمہ دے نام نال سجائے وجہ گیڑیے مولا زہرا دا نائی فاطمہ تو میں کو فاطمہ دے نام نال یاد کرے مدہ حسین کو ماں یاد آنگے تے میرے دینیا حسین رودا جا یا وجہ عباس کو پڑے نہیں رہی عمر بنین تے سمجھے نہیں رہی عباس خیال کریں مدد دے جینے حسین رونا تھا عباس دی شکل علی دی آئی مسلمان اب ہمارے عالم دین دے جملین او پہ فرمیدے ان لوگ پڑھ دیں جو حسین ناڈا زخم یاد نہیں حسین دے زخم توڑے آئین عباس دے زخم زیادے آئین وجہ گیڑی آئی وعدے حسین دی آنکھاں سلامت آئین غازی دی آنکھاں جتیر لگایا جد سامنے دشمن آوان لگے بندہ پہلے دے دائے والے دفاع کریں گئے میں تیرے گل پچھدا جنی ہکا کھچ دیر آئی پائی کھچ رات تیرے دائی ہائے قیامت دویلا ایک حرامی گرگ مارے بازو پہلے کلم ہو گئے اجرکم اللہ حالت گیری بن گئی غازی دسار زول جنادی زہین تے کئیل سجے لڑوئے دہا کئیل کھتے ہونی نہ عقل ماریے بھجو نہیں غازی دے بازو نال نہیں رہے جائے احدال بدلے گھننے ہوئے جائے بدرالے بدلے 4000 مارنا لے آئین عمر بنین دے پوتر دے بازو نال کوئی نہیں یا توجہ جنہ من دریات جھڑے غازی تے حسین بھراد سران دی آئے غازی آدھے آمان اللہ جماعت میں تیری منت کرے نا جتنے تی حسین ناوے میرا سر قلم نے اجرکم اللہ یا قال حسین سنیے بھرادی سران دی میں بیٹھے جنہیں نمازی تشہد بانن روایت آدھی واضح ہجراؤ تسے بھرا جھولی بنائیے غازی دا زخمی سر جھولے چپایا ہے غازی دیا آنکھا صاف کی دیان رال عباس وید کی بکار شدیدہ غازی دی نگاہ حسین دے چہرے دے پائیے تیرا جرم حسین دے مایب کی کیا عباس غازی اچھا کے رونے آدھے مولا ایک غریب دی غربت رو اجرکم اللہ کیڑا غریب تے کیڑی غربت آدھے مولا جتنے جھڑ دے رہن ہر دی لاش دے گائے سر جھول چپے ڈرے مولا میں جھڑا وزاد راسی میرا سر جائی وہ وزاد ہو فی ہجرے کا اپنی جھولے چپائی ہائے لاز دے بعد تائے لہائے میں عرفہ راسکا میرا غریب مولا تیرے پوتر تک اس گئن تے پھرا مارے گئن تیرا سر کون جیسی وات جھولی چکون پہ اجرکم اللہ ای عباس دی مظلومیت آلیہ دی مظلومیت سنے لے جباب نال ملدا تینوں پتہ کوئی نہ جو آلیہ دا لے جباب نال ملدا پتہ کیلے لگئے جدہ کڑیاں پا کے چادر لٹا کے پھرا مرا کے تے کوفہ دے شہر جائیے زینب تے ہر پاسو بدماش نجلے بدے آئے تبال وجدے بھائین بدماشا دی بھیڑ آئی اعلان وجہ تھی دا جائے باغی دیکھے ہو اجرکم اللہ العالمین دے جملن لوگ بھج بھج کے بازار آمن لگے جلے بدماشا دی بھیڑ ودیے بھاوے جو تفسیر آئی تے پھر آمارے گئے ہیں زہرا
اجرکم علی اللہ جل بابے دل جس بولیے ایو کوفہ ہے ای کوفے دے رشد علی دا ایک صحابی ہے جنیا کھنار کوئی نہیں اپنے قبیلے دا سردار عبداللہ ابن عفیف عددی نالال دمودہ علائس آدھے اللہ جنائی جلدی دسا بازار جہسان آگئے یا بازار جاری اجرکم علی اللہ نالال بندہ دے عبداللہ شکر کر تیریا کھپڑ نہیں